ایران نال جنگ ختم ہون دے نیڑے آ، ایران کسے وی طرح معاہدہ کرنا چاہندا اے، امریکی صدر ٹرمپ the interview. آکھیا، ایران نوں تعمیر نو وچ 20 سال لگ سکدے نیں۔ نیویارک پوسٹ توں گل بات وچ آکھیا، آئندہ دو دیہاڑیاں دے وچ پاکستان وچ ایران نال مذاکرات ہو سکدے نیں۔ دو دیہاڑیاں دے وچ کجھ ہو سکدا اے۔ اسیں پاکستان جان لئی ودھ مائل آں۔ فیلڈ مارشل بہت چنگا کم کر رہے نیں، زیادہ امکان اے اسیں اوتھے واپس جائیے۔ پاکستان دی ثالثی وچ ہون والے مذاکرات وچ اہم پیش رفت کیتی۔ ایران نال جنگ بندی اتے قائم مذاکرات جاری نیں۔ امریکی نائب صدر جے ڈی وینس دا جارجیا وچ تقریب نال خطاب۔ آکھیا، امریکہ تے ایران وچ عدم اعتماد اک رات وچ دور نہیں ہو سکدے۔ ٹرمپ تے ایران نال چھوٹی موٹی نہیں، وڈی ڈیل چاہندے نیں۔ وزیراعظم شہباز شریف اج سعودی عرب جان گے۔ شہباز شریف سعودی ولی عہد محمد بن سلمان نال ملاقات کرن گے۔ علاقائی تے عالمی صورتحال اتے اسلام آباد وچ مذاکرات اتے مشاورت ہوئے گی۔ وزیراعظم کل ترکی تے فیر قطر وی جان گے۔ صدر آصف علی زرداری تے وزیراعظم شہباز شریف دی ملاقات، ایران امریکہ دے درمیان تمام پہلوواں اتے اعتماد وچ وادھا۔ I am F ولوں پاکستان لئی قرض دی اگلی قسط دی منظوری چھیتی متوقع۔ وفاقی وزیر خزانہ محمد اورنگزیب آکھدے نیں، سعودی حکومت ولوں فراہم کیتا گیا مالی تعاون قابل تحسین، ساڈی قیادت دی سفارتی تے سیاسی سطح اتے کامیابیاں نوں غیر معمولی ستائش لبھی۔ وزیر خزانہ نے ظہرانے دے وچ شرکت کیتی۔ تے H P L P S L 11، اج پشاور زلمی تے کوئٹہ گلیڈیٹرز مدمقابل ہون گے۔ شام 7 وجے میچ نیشنل بینک سٹیڈیم کراچی وچ کھیڈیا جاوے گا۔